بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمدہ ونستعینہ کٹ کرو ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اعوذ بک من همزات الشیاطین
وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قال لا ينال عهد الظالمين۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا۔ اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا پہلا سپارہ، سورت دا نام سورہ بقرہ، سورت اور سپارے دا رکوع 15واں۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، الحمدللہ ثم الحمدللہ، اللہ دی توفیق اور دی رحمت دے نال اسا تسا قربانیاں کیتیاں نے۔ ذرا مل کے محبت دے نال دعا کر لو، اللہ اے ساڈی حقیر جیا قربانیاں اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور اللہ انہاں قربانیاں نو بٹھا دو بچے، انہاں جانوراں نو ساڈے واسطے پل صراط تو سواریاں بنا دے۔ جس نبی دی سنت تے عمل کر دیا اسا قربانیاں کیتیاں نے، انہاں دی سیرت دا تذکرہ
گزشتہ خطبات جمعہ تو تسی احباب سماعت فرما رہے ہو۔ سیدنا ابراہیم خلیل الرحمن سب کہو علیہ الصلاۃ والسلام۔ میری طبیعت کچھ ٹھیک نہیں تے لہٰذا تھانوں کو میرا ساہ کٹانا پینا ہے، کو بولنا پینا ہے۔ سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام کوئی عام معمولی شخصیت نہیں، بلکہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، کہہ لو یار کہہ لو، جیندے جیندے جاگدے جاگدے کہہ چھڑو نا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بعد درجہ اور مقام انبیاء دے وچوں جناب ابراہیم علیہ السلام دا ہے، اور حضرت ابراہیم علیہ السلام آقا علیہ السلام دیوی جد امجد نے بے شمار نبی اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی نسل وچوں پیدا کیتے، اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں جدوں معراج تے گیا، 7ویں آسمان دے اتے جس جگہ تے کعبۃ اللہ، اللہ سانو حاضری نصیب فرمائے، اے دی بالکل سید آسمان تے 7ویں آسمان تے اللہ نے بیت المعمور بنایا، زمین تے انسان طواف کردے نے، بیت المعمور دا طواف فرشتے کردے، اور آقا فرما دے نے اینی تعداد فرشتیاں دی، اینی تعداد کہ جڑا روزانہ دی بنیاد تے 70,000 فرشتہ او دا طواف کردا ہے، اور تعداد فرشتیاں دی اینی ہے جڑا ایک مرتبہ طواف کر لیندا ہے دوبارہ او دی واری قیامت تک نہیں آ سکتی، اینی مخلوق اللہ نے فرشتے بنائے۔ فرمایا کہ اس بیت المعمور دی دیوار دے نال ٹیک لگا کے حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام تشریف فرما سن، اور صحابہ نے عرض کیتی اللہ دے رسول تسی جدوں معراج تے گئے ہو تے تساں انبیاء دے نال ملاقاتاں وی کیتیاں نے، انبیاء نال تہاڈی ملاقات ہوئی ہے، اے دسو انہاں دی شکل و صورت کیسی سی؟ تے آقا فرما دے نے جناب عیسیٰ علیہ السلام نو میں ویکھیا، انہاں دے بڑے بڑے گنگریالے وال سن، سینہ چوڑا سی، میرے وال دھیان ذرا، سینہ انہاں دا چوڑا سی۔ جناب موسیٰ علیہ السلام نو ویکھیا، او گندمی رنگ دے سن۔ صحابہ عرض کردے نے سونیا، صحیح بخاری دی روایت، آقا حضرت ابراہیم علیہ السلام دی شکل و صورت کیسی ہے؟ تے پروانیوں سن کے ذرا تڑپ جایا۔ آقا فرما دینے، میرے صحابہ میرے باپ ابراہیم دی شکل و صورت پوچھ دیو تے میں محمد نو ہی ویکھ لو صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے میری تے اونا دی صورت نو تقریباً برابر برابر بنایا، اپنے ساتھی نو ویکھ لو، مینوں ہی ویکھ لو، اللہ نے مینوں اونا دے مشابہ بنایا۔ اور آقا فرماندے نے میری اونا دے نال ملاقات ہوئی جناب ابراہیم علیہ السلام دے نال، تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے بیٹے محمد، کیا چھڑو یار کیا چھڑو،
اور قربانی دا گوشت وغیرہ کھا کے آئے ہو تو ہن نہ تہاڈی سی این جی مکی ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نو کہندے نے اے میرے بیٹے تسا دنیا تے جانا تے جا کے اپنی امت نو میرا ایک پیغام دے دے اج، میرا ایک سنیہا دے دے اج۔ اب ویکھو حضرت ابراہیم علیہ السلام ساڈے ول پیغام بھیج رہے ہیں۔ پیغام کی ہے؟ سننا چاہتے ہو؟ سننا چاہتے ہو؟ سر مارو تڑی دا۔ اچھا اے دسو زبان بھاری ہے کہ سر بھارا ہے؟ سوچ لو اور سوچ لو یار، پھر تڑی دا سر مار دینے، چھٹاکی دی زبان نہیں ہلاندے۔ سننا چاہتے ہو؟ تہاڈا نہیں کوئی خیال مینوں پروگرام نظر آوندا، اللہ تہانوں بیدار کر دے۔ آقا نو آندے نے سونیا اپنی امت نو میرا ایک سنیہا دیا جے، میرا پیغام دیا جے۔ وہ پیغام کی ہے کہ اللہ نے جنت دی مٹی بڑی زرخیز بنائی تے بالکل چٹیل میدان ہے، او دی اندر درختاں دی ضرورت ہے، باغاں دی ضرورت ہے۔ اجویں ہن حکومت اعلان کرن ڈئی ہے جی درخت لاؤ، یہ کرو وہ کرو، فرمایا او دے چ درختاں دی لوڑ ہے تے اپنی امت دے لوگاں نو کہا جے او 4 کلمے پڑھ دے رہن تے ہر کلمے دے بدلے اللہ جنت دی اندر ایک درخت لا دے گا۔ 4 کلمے، او کلمے کیڑے نے؟ او کلمے سبحان اللہ، کیا چھڈو، ابراہیم علیہ السلام دا پیغام سنا رہا، ہن بھی نہیں بول دے، آندے نے سبحان اللہ۔ سارے ذرا مل کے، میں تہانوں ویکھا نہ ویکھا رب تے ویندا ہے پیا، جڑا نہ بولے انہوں رب ہی پوچھے۔ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ کنے کلمے؟ آندے نے سونیا جیڑا بندہ اے 4 کلمے پڑھے گا اللہ انہاں دے بدلے جنت دے اندر او دے 4 درخت لا دے گا۔ اب دیکھو رب نے کنی پیاری آفر سانو دیتی ہے۔ سبحان اللہ کہن تے نہ تے کوئی دیر لگ دی ہے، نہ تے کوئی سر خرچ، نہ تے کوئی دماغ خرچ ہوندا ہے، نہ کوئی زور لانا پیندا ہے، کچھ بھی نہیں، بس ماڑی جی زبان ہلی ہے۔ اللہ فرماتے نے میں ایڈا وڈا درخت لا دینا وا کہ ایک عربی نسل گھوڑا 100 سال تک دوڑدا جائے، دوڑدا جائے، دوڑدا جائے۔ تے آقا فرماتے نے 100 سال تک اس جنت دے درخت دی چھاں دے تھلے گھوڑا دوڑے تے پھر بھی او دی چھاں نہیں مکدی۔ اینا رب نے ساڈے واسطے ساڈے نال پیار دی حد ہی کر دیتی ہے۔ میں تذکرہ کرنا جناب ابراہیم علیہ السلام دا۔ اب ویکھو چند باتاں گزشتہ خطبات دی اندر بیان ہو چکیاں نے، اگے ذرا سن لو۔ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام، میں پہلے دسیا آپ نے دعوت دا آغاز اپنے باپ تو شروع کیتا، پھر اپنی قوم نو خطاب کیتا، قوم نہ گل کیتی، پھر وقت دے حکمران دے نال، وقت دے نمرود دے نال اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے گل کیتی۔ تے قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ اللہ فرما دے نے علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک
الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امید قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ سارے مل کے ذرا جنہوں قرآن دی سمجھ آتی ہے پھر آکھے ترجمہ کی ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نمرود دے نال گل کردے نے تے جناب کی ہویا ذرا دھیان کرے جے توجہ کرے جے۔ حضرت ابراہیم علیہ السلام نمرود نال گل کردے نے ادھروں وقت گزردا ٹائم گزردا ایک وقت ایسا آیا اس تو پہلے اس جگہ تے قحط سالی پہ گئی کھان پین مک گیا اناج غلہ ختم ہو گیا تے اناج غلہ صرف نمرود بادشاہ دے کول ہے تے او دا تخت بابل شہر دے اندر ہے تے نمرود نے اعلان کر دیتا غلہ اس بندے نو ملے گا جڑا مینوں رب منے گا تے اللہ دا خلیل بھی ٹر گیا غلہ لین واسطے تے جا کے او دے نال گل کیتی آکھیا او آندا اچھا دس مینوں رب من فرمایا نا نا اے نمرودا میں تینوں رب نہیں مندا تیرا رب کون ہے آندے نے ربی الذی یحیی و یمیت میرا رب تے ہوے جڑا زندہ بھی کردا تے بولو بولو جڑا زندہ بھی کردا تے ماردا بھی آندا لے اے کڑی وڈی گل ہے انا اوہی و امید میں بھی زندہ کرنا میں بھی مارنا وا انہیں کی کیتا انہیں ایک سزائے موت دا قیدی کڈ کے نا انہوں رہا کر دیتا تے باہر جاندا بے گناہ بندہ پھڑ کے انہوں سولی لٹکا دیتا آندا ویکھ میں زندہ بھی کر چھڈیا تے میں مار بھی دیتا پر پرواہ نہیں ہو اے تے دیاں گلاں نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا رب موت دینا چاہے جے رب جان کڈنا چاہے تے نبی بھی بچا سکدا بولو بولو عقیدہ بناؤ عقیدہ ابراہیمی بن کے جانا عقیدہ بنا کے جانا جے رب جان کڈ لوے تے نبی بھی زندہ کر سکدا۔ ایک بنی اسرائیلی روایت اللہ دے نبی جناب سلیمان علیہ السلام ایک دن نا سفر کر رہے سفر کر دیا کیونکہ اللہ دے نبی دی حکومت پوری دنیا دی حکومت سی اور ہر چیز انہاں دے تابع نبی ہر چیز دی بولی سمجھ دے سن سفر کر دیا نبی جا رہے نے ایک کیڑی ہے میرے وال دھیان ذرا ایک کیڑی بیر لے کے آئی آندی ہے اللہ دے نبی میں تواڈے واسطے تحفہ لے کے آئی جننے جوگی میں ہے وا میں تواڈے واسطے تحفہ لے کے آئی تے اللہ دے نبی میرا حقیر جا تحفہ قبول کر لو آپ سلیمان علیہ السلام نے تحفہ قبول کیتا تے آندے نہیں کیڑیے تو تے تحفہ لے آندا ساڈا بھی رواج تے دستور ہے ساڈا بھی طریقہ جڑا سانو تحفہ دیوے اسی بدلے اندر بھی کچھ دینے تے منگ میرے کولوں کی منگنی ہے کی لینا چاہنی ہے میں بھی تینوں دے دیواں تے خدا دی قسم جڑی کیڑی نے گل کیتی عقیدہ سمجھا دیتا آندی ہے اللہ دے نبی تسی کی دے سکدے او کیڑی آکھن لگی ہے آندی ہے انت الضعیف والسؤال عند الضعیف لیس بجائز اللہ دے نبی تسی آپ رب دے سوالی ہو تے جڑا رب دا سوالی ہووے او دے کولوں سوال جائز ہی نہیں کون آندی ہے بولو کون آندی ہے
جڑا رب دا آپ منگتا ہووے او دے کولوں منگنا تے قرآن کی آندا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ سارے رب دے منگتے نے، رب دے سوالی نے، آندی ہے تسی آپ رب دے سوالی ہو، تسی منو کی دے سکدے ہو؟ نہیں نہیں کیڑیے منگ لے، اج منگ جو منگے گی میں دے دیاں گا۔ تے آندی ہے اچھا اللہ دے نبی گل سنیا جے، آندی ہے اللہ دے نبی چل جے دینا ہی چاہندے ہو تے انج کرو زدنی فی رزقی وزدنی فی عمری، انج کرو میرے رزق دے 4 دانے ودا دیو تے میری عمر دے 2 سال ودا دیو۔ رزق دے دیو، رزق میرا زیادہ کر دیو تے کو عمر تھوڑی ودا دیو۔ تے اللہ دے نبی آندے نے اے کم میں کر سکدا؟ اب ویکھو رب موت دینا چاہے نبی بھی نہیں بچا سکتا۔ تسا کہنا بنی اسرائیلی روایت تو ہی اے مسئلہ ثابت کر رہے ہو، نہیں آؤ میں صحیح روایت سنانا۔ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بیٹا چھوٹا جیا 18 مہینے تقریباً عمر ہے تے نام ابراہیم ہے تے میرے نبی نے ہتھاں تے چکیا تے بیٹے دے ساہ اکھڑ دے پینے، بیٹے دی جان نکل دی ہے پئی تے میرے نبی چاندے نے بیٹا فوت نہ ہوئے، رب جان لینا چاندہ ہے، مل کے بولو مرضی کدی چلیے؟ نبی بھی چاہتا ہے بیٹا بچ جائے۔ او پروانیو ابراہیمی عقیدہ نوٹ کر لو، جے رب موت دینا چاہے تے کوئی بھی بچا سکدا نہیں بچا سکدا۔ اللہ دے نبی آندے نے میرا رب ہووے جڑا زندہ کردا تے جڑا ماردا، آندا میں بھی زندہ کرنا میں بھی مارنا وا۔ فرمایا میرا رب ہووے فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بہا من المغرب، میرا رب سورج مشرق والوں چاڑدا مغرب والے غروب کردا تے جے تو کر سکنا مغرب والوں سورج طلوع کر کے مشرق والے غروب کر کے وخا فبہت الذی کفر، ہکا بکا رہ گیا پسینے چھٹ گیا، آندا نانا اے کم میں نہیں کر سکدا۔ ویکھو اللہ دے نبی نے آکھیا اوے نمرودا غلہ دیویں تے پاویں نہ دیویں میں تینوں رب نہیں مندا، میں تے اللہ نو اپنا داتا منیا، کیا لگا جے تم مینوں رب نہیں مندا پھر میں غلہ بھی نہیں دیاں گا۔ اللہ دے نبی نے بوریاں خالی چکیاں نے واپس ٹر پینے تے اوندیاں اوندیاں خیال آیا چل میں مٹی دیاں ہی بوریاں بھر کے لے جاواں، میں ریت دیاں بوریاں بھر کے لے جاواں کیتے میری بیوی خالی ہاتھ اوندیاں ویکھ کے تے بدزنی نہ ہو جاوے۔ اللہ دے نبی نے ریت دیاں بوریاں بھر لیاں تے رکھیاں سواری تے لے کے گھر ٹر گیا تے آکھیا بیوی ہے کھانا تے پکا کے دے تے بیوی جلدی دے نال کھانا پیش کر دیندی ہے، روٹیاں پکا کے سامنے رکھ دیندی ہے۔ اللہ دے نبی آندے نے گھر تے شے کوئی نہیں سی تے اے کتھوں آیا؟ آہے آپ ہی تا لے کے آئے ہو۔ ویکھیا جے رب دی قدرت، آپ ہی تے لے کے آئے ہو کھانا غلہ، میں تے مٹی دیاں بوریاں پر کے لے آیا نہیں، تسی رب تے توکل کر کے لے کے آئے تے اللہ نے ریت دیاں بوریاں نو بھی غلہ بنا دیتا۔
اللہ دے نبی ابراہیم علیہ السلام. اور اگلی گل سنو، اللہ دے نبی آندے نے اے اللہ میرا ایک سوال ہے، ربی آرینی کیف تحیی الموتا، اللہ میں ویکھنا چاہنا وا تو مردے زندہ کیویں کرنا، جڑے فوت ہو جان انہاں نو زندہ کیویں کرنا. فرمایا قالا اولم تؤمن، ابراہیم تینوں میرے تے ایمان کوئی نہیں، تیرا یقین کوئی نہیں؟ اللہ جی کالا بلا، یقین تے میرا ہے وے، ایمان تے میرا ہے، پھر کیوں؟ وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي، اللہ میں اپنے دل نو مطمئن کرنا چاہنا وا، مینوں وکھا دے تو زندہ مردہ تو دوبارہ زندہ کیویں کرنا. فرمایا کالا فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ جَعَلَ عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا. اے میرے نبی 4 پرندے للہ، کنے 4 پرندے للہ انج کر. مختلف چیزاں مفسرین نے مختلف چیزاں لکھیاں نے، کبوتر للہ جناب، گھگی للہ، تیتر للہ، کوا للہ، 4 چیزاں 4 پرندے للہ، تے انہاں نو اپنے نال منوس کر لے، اپنے نال منسلک کر لے، تے انج کر پھر انہاں نو کٹ دے، ذبح کر دے، تے کیما کیما بنا دے، تے او دا کیما تھوڑا تھوڑا پہاڑاں تے سٹ کے آ جا، کھلار کے آ جا، تے جدوں کھلار کے آ جائیں گا کیما کر دیتا، کھلار دیتا، پہاڑاں تے سٹ دیتا. ہن کی کر؟ ثم دعوہن یاتینک سایا. اللہ دے نبی نے کیما کیما انہاں پرندیاں دا کر کے سٹ دیتا، پھر آواز ماری رب دے حکم دے نال، تے کیما کٹھا ہو کے، گوشت اکٹھا ہو کے، تے پرندے زندہ ہو کے اللہ دے نبی والے آ جاندے نے. فرمایا میرے نبیا ویکھ لیائی، وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ، میں غالب بھی ہاں تے میں حکمت والا بھی ہاں. اللہ دے نبی ابراہیم علیہ السلام، پھر وقت گزریا، پچھلے جمعے میں گل سنائی، اللہ دے نبی ابراہیم علیہ السلام اگ وچ گئے رب دی خاطر، باہر نکلے، نمرود دے نال گل ہوئی، اے من جا ہن تے من جا رب نو. آندا نا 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 میں نہیں مننا. اللہ نے ایک فرشتہ بھیجیا، تے فرشتہ انسانی شکل وچ آیا، تے پاٹے پرانے کپڑے جے مسکین جا بن کے آیا، تے نمرود نو آندا اوے رب نو، اللہ نو رب مان لے. آندا نہیں میں نہیں مننا. فرمایا چنگا رہے گا مان لویں گا. نہیں میں نہیں مننا. اے انج کر جے رب نہیں مندا تے پھر آ میرے نال مقابلہ کر لے، پتہ لگ جائے گا سچا کون ہے جھوٹا کون ہے. تو آنا رب ہے تے آ مقابلہ کر لے. انہیں آخیا اے ماڑا جہا بندہ، انہیں میرا کادا مقابلہ کرنا ہے. مفسرین نے لکھیا سورج طلوع ہون تو پہلے پہلے انہیں فوجاں بلا لیاں، اپنے لشکر بلا لے، تے اگوں دن چڑھدا سورج طلوع ہوندا، تے او فرشتہ آندا اللہ اے تے نمرود اپنیاں فوجاں لے کے آ گیا، تے تو بھی بھیج اپنی فوج. اللہ نے مچھراں نو حکم کر دیتا. کناں نو؟ اب بولو کناں نو؟ اب ایکو رب کم لین تے آ جائے تے تھوڑیاں چھوٹیاں چھوٹیاں چیزاں تو لے لیندا. بس رب والا منظوری ہونی چاہیے. بندہ آپ کچھ نہیں کر سکتا، رب والو منظوری ہوے تے پھر سب کچھ ہوندا. دعا کرو اللہ بھی اللہ ساڈے کولوں بھی اپنے دین دا کم لے لوے. اب بولو یار کیا چھڈو، او دی اندر کو کمی ہے، او دے دین نو کسے بندے دی کمی نہیں. کم ہو رہا ہوندا ہی رہنا، پر ربا تیرا کچھ نہیں چلا. اللہ جے رحمت کر دے تے نہ اپنے مسکین بندیاں تے نام ہی اونا لوگاں دی صف وچ لکھ دے جنہاں نے تیرے دین دا کم کیتا.
اللہ دے نبی اللہ نے مچھراں نو حکم دے دیتا ہے مچھر آئے نمرودیاں دے اتے آئے میرے وال دھیان رکھیا جے مفسرین نے لکھیا رب نے اینے مچھر بھیجے جدوں مچھر انہاں نمرودیاں دی فوج دے اتے آوندے نے تے سورج دی روشنی زمین تے نہیں آوندی جویں دھند پہ جاندی ہے نا تے سورج نہیں نظر آوندا اینے مچھر آئے انہاں سورج دی روشنی ڈک دیتی اے مچھراں نے انہاں دے خون نو کٹ دیتا گوشت کھا دیتا خون مچھر انہاں دا چوس گیا انہاں نو چیر پھاڑ کر دیتا انہاں دا ماس چٹ گیا اے نمرودی خالی لاشاں ماس تو بغیر لگے پھر دینے آخر ڈگ پہ تے مر گیا اللہ نے نا ایک وڈے مچھر نو حکم دیتا جڑا انہاں دا سردار سی انج کر نمرود دے نک تھانی داخل ہو جا تے دے دماغ وچ ٹر جا مچھر آیا دماغ وچ آیا تے اوتھے آ کے آندا گوں کی آندا اج میں راتی کر دین اے جی سون ہی نہیں دیندے گوں گوں کر دے اے گوں گوں نہیں کر دے او بھی رب دی تسبیح بیان کر دے نے او کی آندا سبحانہ کی آندا سارے بولو اور سارے بولو سبحانہ آندا پتہ نہیں دماغ وچ کی ہون لگ پے حل چل مچن لگ پئی انج کرو کوئی حل کرو اے دا ایک آیا انہیں لتر ماریا سر وچ ہاں ہن کو تھوڑا سکون ہویا اے انج کرو ہور مار میں اپنے کولوں نہیں کہہ رہا تفسیر دیاں کتاباں اٹھا لو رب جے اپنے دشمناں نو مارنا چاہے تے پھر عبرتاں نشان بنا کے ماردا آندا لتر مارو پہلے حکم سی جڑا بندہ وزیر آئے مشیر آئے باہروں آئے سامنے نمرود دے سامنے سجدہ کرے ان حکم بدل گیا آندا جڑا بھی آئے 5-7 پولے دے سر چے مارے تے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا اللہ نے 400 سال تک اس بے ایمان نو لتر مروائے 400 سال تک لتر مروائے اور امام راضی رحمت اللہ علیہ لکھ دے نے جڑا بندہ لتر بہتے ماردا سی او دی تنخواہ بھی بہتی سی رب نے انج کر کے چتراں نال لتراں نال ماریا مکا دیتا اور اعلان کر دیتا کہ جھوٹا خدائی دا دعویٰ جو بھی کرے رب نو وارا نہیں کھاندا اللہ ذلیل کر کے ماردا رسوا کر کے ماردا پتہ لگا کہ رب کون ہے بولو کون ہے یار گونگے تے نہیں ہو گیا رب زبان دیتی ہے رب دا نام ہی نہیں لیندے یار رب کون ہے عقیدہ ابراہیمی اوتھے ثابت ہویا جڑی اللہ دے خلیل نے گل کیتی میرا رب تو نہیں میرا رب اللہ ہے ابراہیمی عقیدہ بنا لے تے قرآن کی آندا ہے ابراہیم علیہ السلام دے بارے قرآن کی کہہ رہا ہے لو سن لو ذرا اللہ دا قرآن دا ایک مقام اللہ جناب ابراہیم نبی دیاں صفتاں بیان کر رہا ہے اللہ فرماندے نے ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یک من المشرکین شاکرا لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم وآتیناہ فی الدنیا حسنہ وانہ فی الآخرۃ لمن الصالحین
اللہ فرما دینے میرا ابراہیم کلا ہی جماعت سی، کلا ہی امت سی۔ ویکھو رب نے کسے نبی نو بھی امت نہیں آکھیا سوائے ابراہیم علیہ السلام دے۔ میرا نبی ابراہیم کلا ہی امت سی۔ امت دا کی معنی؟ دو معنی کر لو۔ امت دا ایک تے معنی کلا ہی امام سی، کلا ہی قائد سی، کلا ہی لیڈر سی، کلا ہی رہنما سی۔ تے دوسری گل جنی ایک جماعت جنہ کم کر سکتی ہے، اللہ دا نبی ابراہیم کلا اونا کم کردا سی۔ جنہ کم ایک جماعت، ایک لشکر، ایک گروہ، ایک امت مل کے کر دیے، رب دا نبی ابراہیم کلا اونا کم کردا سی۔ اور نوجوان ساتھیو اپنا وقت ضائع نہ کرو، اللہ دے دین دا کم کرو، رب دی توحید نو عام کرو۔ ہن کیا کہنا اسی کیویں کر سکنے آ؟ موبائل ہر ایک دے کول ہے اج کل، سوشل میڈیا تے دین دا کم کر، اپنے کسی اچھی عالم دا کلپ کڈ کے لگا، کوئی جناب آیت لکھ کے، قرآنی آیت دا ترجمہ لکھ کے بھیج، کسی حدیث نو فارورڈ کر۔ خدا دی قسمیں تو گھر بیٹھا اللہ دے کولوں ڈھیروں نیکیاں حاصل کر سکنا ہے تے رب دے دین دا کم کر سکنا ہے۔ کرو کم رب دے دین دا۔ یہودی لابی عیسائی اپنے مذہب نو پھیلان واسطے انہاں چیزاں دا استعمال بڑی کثرت نہ کر دین۔ ساڈے ہجے فتوے نہیں مکدے، ویڈیو بنانا جائز ہے کہ نہیں؟ اسی ہجے اسے رولے وچ لگے پھر۔ جڑا کو ذریعہ انہاں اپنایا انہاں دی سرکوبی واسطے ذریعہ بھی بناؤ، اللہ دے دین دا کم کرو۔ فرمایا میرا نبی ابراہیم کلا جماعت سی، کلا ہی دین دا کم کردا سی۔ ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا، میرا نبی ابراہیم میں رب دا فرما بردار سی، میرا تابعدار سی۔ فرما برداری دی جے گل آئی، اللہ دے نبی نے جے باپ نو چھڈیا تے رب دی فرما برداری دی خاطر، رشتہ داراں نو چھڈیا رب دی فرما برداری دی خاطر، اپنا قوم قبیلہ چھڈیا اللہ نو راضی کرن دی خاطر، اگ چے چھال ماری، اپنے بیٹے دی گردن تے چھری چلائی اللہ نو راضی کرن دی خاطر، رب دا فرما بردار بن کے فرمایا قانتا للہ حنیفا، میرا نبی ابراہیم یکسو ہو کے، خالص ہو کے، مخلص ہو کے میرے دین دی جناب میری عبادت کرن والا، یکسو ہو کے میری عبادت کرن والا، وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ۔ ایس گل تے غور کریا جے، اللہ فرما دے میرا نبی ابراہیم مشرک نہیں سی۔ نبی ابراہیم بولو اللہ سانو شرک تو بچائے۔ میرا نبی ابراہیم مشرک نہیں سی۔ اسا کہنا ہے ایویں کیا دیتا مشرک نہیں سی؟ ویکھو اللہ دے نبی نے جے قسم اٹھائی ہے، جدوں بھی قسم اٹھائی ہے تے اللہ دی اٹھائی ہے، اللہ دی قسم اٹھایا کرو۔ آقا فرما دے نے جڑا باپ دادے دی قسماں کھاندا ہے، غیراں دیاں قسماں چکدا ہے، او رب نال شرک کردا ہے۔ تے اللہ دے نبی ادو قسم نہیں کھادی، آکھیا تاللہ لاکیدن اصنامکم، اللہ دی قسم ہے تواڈے جھوٹیاں رباں دی میں ضرور خبر لواں گا۔ قسم اٹھائی تے اللہ دی۔ دوسری گل اللہ دے نبی ابراہیم نے اولاد جدوں بھی منگی تے کدے کولوں؟ سارے بولو کدے کولوں؟ تے کنج کر کے رب ہب لی من الصالحین، اللہ دے نبی اپنے باپ نو سامنے بٹھایا، آکھیا ابا جی جڑے ویندے نہیں، سندے نہیں، نفع نقصان دے مالک نہیں، ابا جی انہاں دی پوجا کیوں کر دیو؟ نہ تے تانوں ویندے نے، نہ تہاڈی پکار سندے نے، نہ تانوں نفع دے سکدے نے، نہ تانوں نقصان پہنچا سکدے نے۔ او لوکو مینوں اللہ ذوالجلال دی قسم ہے، میں منبر کھڑا اس گل دی وجہ تو
مینوں سولی لٹکا دیو، میری جان دے دشمن بن جاؤ، مینوں ایدی پرواہ نہیں۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، جڑے بزرگ قبراں چ ٹر گئے، جڑے نبی فوت ہو گئے، ولی فوت ہو گئے، آ قرآن میرے ہاتھ وچ نہ ویندے جے، نہ سن دے جے، نہ نفع دے مالک جے، نہ نقصان دے مالک جے، پتر نہیں جے دے سکدے، دھیا نہیں جے دے سکدے، اولاد نہیں جے دے سکدے، رزق نہیں جے دے سکدے، اے ساریاں چیزاں کرن والا تے کون ہے؟ توحید سناندے سناندے مر جاؤ، مرنا تے ہے ہی ہے، رب دی توحید سنا دیا مر جائیے، اس تو وڈی سعادت دی موت کیڑی؟ فرمایا میرا نبی مشرک نہیں سی۔ اگلی گل، شاکر انو میں ہی وا ابراہیم میں تیرے تو قربان جاواں، شاکر انو میں ہی، اور رب دے گلے کرن والے ہو، شکوے کرن والے ہو، لے نمازاں بھی پڑھنے آ، روزے بھی رکھنے آ، قربانیاں بھی کرنے آ، تے دکھ ساڈے واسطے ہی، ازمائشاں ساڈے تے ہی، رب دے گلے کرن والے ہو سنو، فرمایا شاکر انو میں ہی، میرا نبی ابراہیم رب دیاں نعمتاں دا شکر ادا کرن والا سی، شکر گزار بندہ۔ شکر گزاری دی جے گل کراں، اللہ دے نبی ابراہیم نو جیڑی بھی رب نے نعمت دیتی ہے، کسے بابے والے منسوب نہیں کیتا، کسے پیر والے منسوب نہیں کیتا، کسے نبی والے منسوب نہیں کیتا، بلکہ نبی آندے نے نعمت مینوں ملی ہے تے میں شکریہ بھی اللہ دا ادا کرانگا۔ اوے شکر گزار سب تو بڑا توحیدی ہوندا ہے، مشرک جیڑا رب دا شکر نہیں کردا، اے دے تو وڈی نا شکری کیڑی ہے یار؟ رزق رب دے وے، اولاد رب دے وے، پتر رب دے وے، دھیاں رب دے وے، صحت رب دے وے، جناب ہر چیز رب ادا کرے، تے بندہ آکھے جی فلاں دی طفیل، فلاں دا واسطہ، فلاں دا وسیلہ بابے نے بھاگ لا دیتا، میرا داتا علی حجویری ہے، بابا فرید بھی انج کردا ہے، فلانا بھی انج کردا ہے، فلانا بھی انج کردا ہے، او میں پوچھنا وا اس تو وڈی نا شکری کیڑی ہے؟ اس تو وڈی حد حرامی کیڑی ہے؟ اس تو وڈی رب دا گلا شکوا کیڑا؟ جے رزق رب دے وے، جے شکر، جے نعمت رب دے وے تے شکریہ بھی او دا ادا کرنا ہے۔ شاکر لانعمی اجتباؤ وہداہ الی صراط مستقیم۔ اللہ فرما دینے میں ابراہیم نو اپنے واسطے چن لیا، میں فرما بردار بنا لیا۔ اگے سنو ذرا، اللہ دے نبی رب دی توحید دا اعلان کر رہے ہیں۔ ادھر ذرا پچھلے جمعے میں گل سنائی، اللہ دے نبی ابراہیم 86 سال دی عمر، کنی بولو، میں گل ایک سمجھانی ہے، کنی عمر؟ 86 سال تے رب نے پہلا پتر اسماعیل دیتا۔ 86 سال دی عمر اندر رب نے بیٹا اسماعیل دیتا، تے جدوں 100 سال دی عمر ہوئی رب نے اسحاق نبی عطا کیتا۔ تے گل اتھوں ایک بڑی ملتی ہے پتے دی، یہ سن کے سمجھ کے لے جاؤ۔ اللہ نے ابراہیم نبی نو اسماعیل عطا کیتے تے ماں جی سائرہ وچوں نہیں، حالانکہ نبی ابراہیم دی پہلی بیوی اما جی سائرہ نے بڑا وقت گزاریا اللہ دے خلیل دے نال، پر رب نے پتر دیتا تے ماں سائرہ نو پہلے نہیں دیتا، پہلے پتر دیتا تے ماں جی ہاجرہ نو عطا کیتا۔ پہلے رب نے ماں ہاجرہ نو پتر دیتا تے حضرت سائرہ نے رب دا گلا نہیں کیتا، شکوا نہیں کیتا، لے مینوں اینی دیر ہو گئی ہے اللہ دے خلیل نال پتر رب نے او دی جھولی چ پا دیتا، انج نہیں کیا، صبر کر کے وکھایا، صبر کر کے تے یارو اللہ دا فیصلہ۔ اللہ فرما دینے او میری یہ بندی ہے سائرہ، جے تو صبر کیتا تے میں رب صبر کرن والیاں نو ضائع نہیں کردا۔
کہ میں اسماعیل ہاجرہ نو عطا کیتا تے سن میری خوشخبری، میں تینوں بیٹا عطا کرانگا، صرف تینوں بیٹا نہیں، تینوں بھی بیٹا دیاں گا تے تیرے بیٹے نو بھی بیٹا دیاں گا۔ پوتے دی بھی خوشخبری سنا دیتی تے اور سن لے، تیرا پتر بھی نبی ہوئے گا تے تیرا پوترا بھی نبی ہوئے گا۔ گل میری نہیں جے، گل قرآن دی جے۔ اللہ فرما دینے والا قد جاءت رسولنا ابراہیم بالبشرا قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنیذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد۔ جنہوں قرآن دی سمجھ آؤندی ہے پھر آ کے اللہ دے نبی ابراہیم علیہ السلام گھر وچ نے تے دو فرشتے آئے انسانی شکل اندر، تے اللہ دے نبی نے ویکھیا مہمان آ گئے نے۔ کون مہمان؟ کون مہمان آ گئے نے ویکھیا تے نبی نے پوچھیا نہیں، جی میں اسی پوچھ ہاں جی آ گئے ہو تے کی کھاؤ گے، کی پھر تانوں کھوائیے؟ لے اے بھی کوئی پوچھن دی گل ہوندی؟ ساڈے استاد نے وہ آندے نے جڑا پوچھے نا او دی نیت کوئی نہیں کھوان دی، جنہیں کھوانا انہیں بغیر پوچھن دی کھوا دین۔ ہاں جی کی دئیے تانوں؟ اللہ دے نبی دے کول مہمان آئے، پوچھیا نہیں، کی کیتا؟ گھر گیا جا کے تے بچڑا ذبح کر دیتا۔ بچڑا ذبح، اینا وڈا جانور ذبح کرتا دو مہماناں واسطے۔ بچڑا ذبح کر دیتا تے بھن کیتا، سارا ہی بھن دیتا تے مہماناں دے سامنے رکھ دیتا۔ اللہ دا نبی ابراہیم مہمان نواسی، اور لوگو ابراہیمی بننا تے مہمان نواز بنو۔ اسی تک گھٹ پانی دا نہیں کسی نو پیا سکتے، کھان پین دی واری ہے، لے اسی کہڑا کھانے ہاں تینوں کھوا دئی۔ ساڑی تو مہمان نوازی ہے وے، کوئی مہمان ٹر جائے انہیں آ کے پانی منگنا ہے پھر پانی ملنا ہے۔ ساڈا تہاڈا حال ہے وے۔ مہمان نواز بنو، ابراہیمی بننا تے مہمان نواز بنو۔ بچڑا ذبح کر دیتا، بھن دیتا، سامنے ٹکا دیتا تے ویکھیا مہمان کھاندے ہی، تسی بول دے بھی ویکھیا مہمان کھاندے ہی نہیں۔ اچھا کھاندے، اللہ دے نبی ڈر گیا، خوف زدہ ہو، کیونکہ اس وقت دستور سی جڑا بندہ کسے دے گھر دا کھانا نہیں سی کھاندا او دشمن ہوندا سی۔ نبی ڈر گیا تے نبی ڈر گیا، او فرشتے سن رب والوں آئے تے او آندے نے ویکھیا کہ نبی ڈر گیا تے آندے نے قالو لا تخف ابراہیم ڈرنا، اسی ظاہری بشراں وچوں نوریا، ظاہری بشراں وچوں ساڈے کئی بھائی آندے نے اللہ دے نبی پاک علیہ السلام
ظاہری بشر سن، وچوں نور سن۔ مولانا احمد رضا خان بریلوی صاحب نے اپنا ترجمے اندر قرآن پاک دا جڑا ترجمہ کیتا، اے وکری گل ہے، او دی ترجمے تے سعودیہ حکومت نے پابندی لائی، سعودیہ او دے ترجمے تے بھی پابندی ہے، اے دا ترجمہ شائع کیتا سعودیہ نہیں جا سکتا۔ انہوں نے ترجمہ کیتا جی کل انما انا بشر مثلکم، فرما دیجئے میں ظاہری صورت تمہارے جیسا بشر ہوں۔ ظاہری صورت ایسی نبی پاک اتوں بندے سن، وچوں نور سن۔ آ ویکھو رب دا قرآن دس رہا یار، عقیدہ سمجھ کے لے جا، نور بشر دا رولا بھی مکا لئیے۔ رب دا قرآن آندا جڑا ظاہری بشر ہوے وچوں نوری ہوے او کھاندا، بولو یار کھاندا، تے میرے نبی نے کھانا نہیں کھادا، میرے نبی نے پانی نہیں پیتا، نبی نے کھجورا نہیں کھادیاں، تے جڑی چیز آقا دی وفات دا سبب بنی ہے میرے نبی نے یہودن دے گھر جا کے کھانا کھادا، او دے وچ زہر پایا سی۔ نبی نے کھانا بھی کھادا ہے، پانی بھی پیتا ہے۔ پتہ لگا جے نبی نوری نے تے پھر کھانا پینا نہیں، تے جے نبی بشر طرفوں بھیجے فرشتے آ تے کی کرنا آئے ہو؟ آندے نے اسی تینوں پتر دی بشارت دین آئے آ۔ پتر دی بشارت، صرف پتر دی بشارت نہیں، اللہ تانوں پتر بھی دے گا، اسحاق بیٹا دے گا، تے اسحاق نو بیٹا یعقوب بھی دے گا۔ تے جڑی بھی میرے بات حاضر جڑی بیوی ہے سائرہ او کول کھڑی ہے، تے بیوی بڈھی ہو گئی ہے، بانج ہو گئی ہے، کمزور ہو گئی ہے، تے آندی ہے کالو، آندی ہے قالت یا ویلتا اعلدو وانا وہذا بالی شیخا، رب مینوں کیویں پتر دے گا؟ لے میں کول جڑے فرشتے آئے نے او آندے نے بی بی کالو اتعجبین من امر اللہ، اوے رب دے فیصلے تے بھی تعجب کرنی ہے، اے تے سانو بھی نہیں پتا رب تینوں پتر کیویں دے گا، تو لین والی جانے تے رب دین والا جانے۔ اللہ نے سائرہ علیہ السلام نو بیٹا اسماعیل عطا کیتا، اللہ دے نبی دی عمر 100 سال، 100 سال دی عمر اندر اللہ نے بیٹا اسماعیل عطا کیتا، بیٹا جناب اسحاق عطا کیتا۔ پھر او دے وچوں اللہ نے جناب اسماعیل او دے وچوں یعقوب نبی عطا کیتے، فرمایا میرے خلیل ادھروں قربانی والا بھی معاملہ، فرمایا خلیل ایک کام کرو، میرا گھر تعمیر کر دیو، کعبۃ اللہ بنا دیو، بنا دیتا، باپ مستری بن گیا، بیٹا مزدور بن گیا، تے جناب گھر تعمیر ہو گیا، تے اللہ دے نبی ان دوویں ہاتھ چکے نے تے دعا کر دے نے، ایک دعا سن والی آندے نے ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک، اللہ ساڈی دعا ہے سانو اپنے واسطے فرما بردار بنا لے۔ اوے کوئی ابراہیم علیہ السلام جدوں دے پیدا ہوئے امتحان ازمائشاں دکھ تکلیفاں چو گزر دے آئے، پھر بھی آکھیا اللہ دور نے ماں جی جناب حضرت حاجرہ علیہ السلام بھی نے بعد وچ اما جی حاجرہ فوت ہو گئیاں، حضرت اسماعیل علیہ السلام نے ایتھے ہی نکاح کر لیا، ایتھے شادی کر لئی، تے باپ دا جی کیتا ایک دن میں مل کے آواں، اپنے پتر نو ملاقات کیتی، بڑی دیر نہ گئی ہے تے دوروں نکل دے نے آوندے نے آ کے تے بیٹے اسماعیل نو ملن آئے، گھر وچ آئے تے پوچھیا اسماعیل کتے تے بیوی سی گھر، آندھی ہے جی ہے ہی کوئی نہیں کر۔ اچھا کتھے گئے نے؟ کی پوچھ دیو کتھے گئے نے؟ سارا دن باہر رہندا، ہفتے باہر رہندا، انہوں ساڈی فکر ہی کوئی نہیں۔ اچھا فرمایا انج کریں جدو اسماعیل آئے نا، میرا
اسماعیل آئے انہوں میرا سلام بھی کہہ دویں تے کہہ دویں دروازے دی چگاٹ بدل دے وے۔ جناب اسماعیل گھر آئے تے باپ دی خوشبو آئی، باپ دی خوشبو آئی۔ جڑی نیک اولاد ہوندی ہے انہاں نوں باپ دیاں خوشبوواں بھی آؤندیاں نے، آندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی۔ گھر آؤندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی آ، ماپیا دی خوشبو اللہ وکھری بنائی آ، پر آؤندی ہے اس نو جس دے دل دی صفائی آ۔ پوچھیا کون آیا سی؟ آندی ہے ایک بڈھا جیا بابا داڑھی لال ہنگا تھی، باروں آوازاں مارے اچھی صدا تھی، میں بولی او نہیں کر۔ اللہ دے نبی آندے نے کون آیا سی؟ ایک بابا جی آیا سی، کی آندا سی؟ جی آندا سی اسماعیل آئے تے سلام کہہ دیا جے، تو کو پانی پلایا وہ خدمت کیتی یا نہیں؟ کچھ بھی نہیں۔ تے ہور کی آندا سی؟ انج آندا سی جی کبھی چگاٹ بدل دے وے۔ فرمایا انج کر چل نکل، او تے میرا باپ اسماعیل ابراہیم سی، نی بے نصیبے او تے میرے ابا جان سن تے تو خدمت نہیں کیتی، انہاں نے حکم دیتا میں تینوں طلاق دے دیا، حکم دے دے فارغ کر دے۔ اللہ دے نبی اسماعیل نے پھر نکاح کیتا، پھر شادی کیتی۔ کچھ وقت دے بعد ابراہیم علیہ السلام پھر آئے، پھر آ کے تے پوچھیا تے پھر اسماعیل گھر نہیں ملے۔ بیوی آندی ہے جناب انج کرو آؤ گھر آؤ، میں تہاڈی خدمت کرنی آ، تہانوں کھانا پانا پیش کرنی آ، تسی کھا لو پی لو بیٹھ جاؤ۔ تے اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام پھر ہو کے تے ٹر جاندے نے۔ اسماعیل اسلام پھر واپس آئے، پوچھیا کون آیا سی؟ ایک بابا جی آئے سن، داڑھی لال سی تے کی آندے سن؟ او تے نالے سلام آندے سن تے نالے آندے سن چگاٹ بالکل صحیح ہے، اینو سلامت رہن دیا جے، اینو صحیح رہن دیا جے۔ تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے آ کے تے بیوی اسماعیل علیہ السلام دی بیوی نو پوچھیا اچھا اے دسو گزارا کیویں ہو رہا؟ تے بی بی نہ شکری نہیں سی، نہ شکری بی بی نہیں سی، شکر گزار سی۔ پتہ کی آندی ہے؟ آندی ہے لوکی کھاون اناج اسی گوشت اڑاو دے، رب دے احسان گنتی وچ نہیں آو دے، پڑھ دے نمازاں نالے سیس چکاو دے، بڑا احسان اللہ سائیں۔ وقت گزریا، ٹائم گزریا، اللہ دے نبی ابراہیم علیہ السلام مہمان نواز تے بڑے سن۔ مفسرین نے لکھیا جدوں بھی کھانا کھاندے تے کلے نہیں سی کھاندے، مہمان لب کے نال بٹھاندے۔ ابراہیمی بننا، مہمان نوازی کرو۔ آقا فرما دے نے جڑا اللہ تے ایمان رکھدا ہے، یوم آخرت تے ایمان رکھدا ہے، فل یکرم ضیفہ، وہ اپنے مہمان دی عزت کریا کرے۔ ابراہیم علیہ السلام ایک دن باہر نکلے تے مہمان کوئی نہ ملیا، کوئی نہ نظر آیا۔ فقضا یوما یلتمس انسانا فلم یجد احدا، گل آخری دھیان کریا جے، ویکھیا تے کوئی بندہ بشر نہیں ملیا جنوں میں کھانا کھلا دیواں۔ واپس آئے، فرجع الی دارہ، اپنے گھر آئے تے ویکھیا فوجد فیہا رجلا قائما، ایک بندہ گھر وچ لگا پھردا۔ گھر آئے تے ویکھیا ایک بندہ گھر لگا پھردا تے آکھیا قال یا عبد اللہ من ادخلک فی داری بغیر اذنی، اور تو کتھے میرے آرڈر دے بغیر، میری اجازت دے بغیر تو میرے گھر کی لین آیا؟
تو کی لین آیا؟ آندا کدی اجازت نال آیا کدے کولوں اجازت لیا؟ آندا دخلتھا باذن ربیھا، میں رب دی اجازت نال تواڈے گھر آیا۔ اچھا رب دی اجازت نال میرے گھر آیا، اے دس ومن انتا تو کون ہے؟ تے آندا انا ملک الموت، میں موت دا فرشتہ آیا۔ اچھا موت دا فرشتہ تے کیویں آیا؟ آندا ارسلنی ربی الی عبد من عباد، اللہ نے مینوں اپنے بندیاں چوں ایک بندے والے بھیجیا تے نالے مینوں جان قبض کرن دا حکم دیتا ہے تے نالے رب نے بشارت دیتی ہے کہ میں تانوں بشارت دے دیواں، ابشرہ بان اللہ اتخذہ خلیلا، رب نے بشارت دیتی ہے اللہ نے تانوں اپنا دوست بنا لیا، رب نے تانوں اپنا یار بنا لیا۔ آ کے بشارت دیتی، جان قبض کیتی۔ ابراہیم علیہ السلام عراق دی اندر دنیا تو رخصت کر گئے، آؤ انہاں دی سیرت اپنائیے۔ آقا علیہ السلام نے ساری زندگی پیروی کیتی ہے نا تے ملت ابراہیم دی کیتی ہے، سیرت ابراہیم دی کیتی ہے، عقیدہ اپنا ابراہیم دا، اعمال اپنا ابراہیم دے، مہمان نواز بن ابراہیمی بننا تے اپنے عقیدے عمل دی اصلاح کر، اور ہر سال ابراہیمی سنت عمل کر دیا، جویں اسی قربانیاں کیتیاں نے انج قربانیاں بھی کر۔ اللہ سنو ابراہیم علیہ السلام دی ملت دا تابعدار بنائے، اے دے تے زندہ رکھے، اے دے تے اللہ موت نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب